نوجوان سیدہ زینب دا دل ڈول گیا رو کے فرمان لگیاں ویرو جی آج آخری رات آج خیمے چ بہ جائیے آج دویں بہن تے ویر کلیاں بہ کے گلاں کر لینے آؤ آج خیمے دی اندر آج آخری رات دویں کٹھیاں گزار لئیے سیدہ زینب نے ویر دا دامن پھڑیا نوجوان اکھیاں بند کر کے ذرا تصور کرے آج زندگی دی آخری رات سیدہ زینب ویر نے اپنے خیمے دے اندر لے آئی اپنے سونے دے ویر نے سامنے بٹھا لیا اکھیاں ویر دے چہرے تے لگا لیاں نالے روندیاں نالے ویر دا چہرہ ویکھدیاں کدے رات دی اندھیرے ول کدے ویر دے چہرے تے نور ول ویکھدیاں ان رات گزردی جا رہی رات گزردی جا رہی رات گزردی جا رہی جو رات گزردی ہے زینب دا کلیجہ ڈولدا ہے اج آخری رات ہے نالے رات ول ویکھدیاں نالے ویر ول ویکھدیاں فرما دیاں شالا رات محرم والی سیبر آدھی تھیوے رات مکینا دن چڑھے اجے میرا ویر جدوانا تھیوے نوجوان رات گزرنی سی گزر گئی ہے ادھر فجر دی اذان دا ویلا ہو گیا میرے ایمان نے فرمایا قبر پتر آؤ عرض کی جی بابا جان فرمایا پترا ریند ڈبے سے کلو کہ فجر دی اذان پڑھ او قرآن دا قاری میرے نبی دا دوتر حسین دا لال علی اکبر نے کھلو کے جڑے ویلے فجر دی اذان پڑھی نوجوان میرے امام نے نماز پڑھائی تے نماز پڑھا کے فرمایا قبر پتر آؤ جا میری فوج دا سپاہ سالار جا ذرا میدان جہاد دا جائزہ لے کے آؤ شہزادہ علی اکبر ٹرے ٹرے کربلا دے میدان دے اندر آئی آکے بیٹھے آؤ کربلا دے میدان دے اندر ایک مائی وڈیری آئی انہیں سفید رنگ دی چادر لئی ہے اپنی چادر دے نال کربلا دی ریت صاف کر دی ہے نالے مائی روڑے چکنی دی ہے امام علی اکبر قریب آکے فرما دے اماں تو کون ہے جڑی کربلا دی ریت پہ صاف کرنی ہے مائی زاروں کی دار روندی جا رہی شہزادہ علی اکبر نے آکے روندیاں بابا نو جپا مارے آؤ امام حسین نے فرما پترا رونا کیوں ہے عرض کی تھی بابا میں کربلا تھے میدان چبیخ کے آیا ہوں اجے نکاح دے رہا ہے ایک مائی وڈیری چٹی چادر والی ہے نالے کربلا دا میدان صاف کر دیے نالے تن کے چن دیے نالے روڑے چن دیے نالے رون دیے نہ پوچھے اماں کون ہے کیوں کیا صفائیاں کرنی ہے مائی نے جواب نہیں دیتا امی بڑے دردہ دینا علمائی رون دیے میرے امام نے سینے نہ پتر نہ لگایا فرمایا علی اکبر پترہ پتہ مائی کون ہے عرض کی تھی بابا میں نہیں جاؤں نہ فرما پترہ داری دادی فاطمہ ہے او میری امی زارا ہے فرمایا پترہ جدو میں مدینے اٹھرے آسا امی دے مزار دے گیا آسا اچانک میں نو خواب چے امی نظری آئی میری امی نے فرماسی پترہ حسین روئینا جا پترہ جا کربلا جا کے ڈیرے لال ہے نظارہ وعدہ کرنی جدو کربلا دے میدان دے اندر تیر دے تلوارہ کھا کے جدو نے دے بھالے کھا کے زمین دے آمیں گا تینوں روڑا نہیں چپن دے مانگی تھلے فاطمہ دی جھولی ہوئے گی فرمایا پترہ میری ماں باتیں نبھاونے آئی ہے اج میری اماں باتیں نبھاونے آئی ہے سویرے میرے پتریاں ڈگنا ہے میرے پتریاں ڈگنا ہے میرے حسین نے ڈگنے کسے میں روڑا زخم اتنا چو بجائے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے کہ ماں بابا نے گودی لے تنے کہ مل جائے کل خزانہ تے ماں باج محمد بخشا کہ سارا جگہ ویرانہ
میری ماں وعدے نبھاون آئی ہے 10 محرم دی فجر طلوع ہو گئی سنی ماما دیو پترو میرے امام علی مقام نے دیکھا کہ کربلا دے میدان دے اندر آپ دے خیمے وچوں روٹی بھی ختم ہو گئی کھانا بھی مک گیا پانی بھی مک گیا پر یزیدی پریشان ہے کہ اجے بھی حسین دے خیمے جو نہ نماز بھی مک دی ہے نہ قرآن دی تلاوت بھی مک دی ہے وہ تلاوت قرآن کری جا رہے ویلا گزردہ جا رہا نوجوانوں 10 محرم سے جمعہ المبارک دا دن عاشورہ دا دہاڑا گرامی قدر حضرات سخت گرمی دا دن تے 3 دن دی بھوک تے پیاس ہوئے تے بچے ہون جڑے مدینے دے سید بھی ہون تے شہزادے تے شہزادیاں ہومن ایڈا طویل سفر کر کے کربلا پہنچے ہومن جڑے بلے قربانیاں دا سلسلہ شروع ہویا نا تے بارو باری ساری ٹر گئے کدے ہور جا رہے کدے حبیب ابن مظاہر حسین دا بچپن دا یار جا رہا کدے وہب بن عبداللہ کلبی جا رہے اپنے بھی جا رہے تھے بیگانے بھی جا رہے گرامی قدر حضرات جب حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہوئی ہر بار میرے امام دا دل کردا کہ میں آپ جاواں تے کوئی نہ کوئی سامنے آ کے کھلو جاندا ہے تے عرض کردے نے سونیا شمع دے اتے پروانے ہی ہمیشہ اپنی جانا نثار کر دینے تو شمع مصطفیٰ ہے اب پروانے ہیں نا تیرے تو جانا قربان کرنے واسطے پروانے شمع رسالت تے اوس عظیم نور دے تو اپنی جانا قربان کر رہے اچانک میرے امام تیاری کی تھی تے ویکھا تے 18 سال دا جوان اکبر خیمے دے اندر آیا بٹو صاحب وہ جوان پتر 18 سال دا جڑا قرآن دا ایڈا سونا کاری ہے کہ جدو او دادی دے حجرے چ بیٹھ کے قرآن دی تلاوت کر دے نا تے مدینے دی گلیاں چوں دی تلاوت سنن والے دے میلے لگ جاندے نے میری ملت دے نوجوانوں او ایڈا سونا علی دا لال حسین دا پتر تے علی دا پترا کہ مدینے دے لوگوں نو علی اکبر نہیں سن کہندے مدینے دے لوگوں نو تصویر مصطفیٰ کہندے سن او دی شکل اینی مصطفیٰ نال مل دی کہ جدو دستار نانے ورگی بن کے دادی دے حجرے چوں نکل دے نا تے ویکھن والے نو انج لگدا سی جویں مکے دیاں پہاڑیاں چوں آمنہ دا چن پیا چڑھدا ہے ایڈا سونا حسین دا لال 18 سال دا علی اکبر تے آگے بابا دے خیمے دے اندر تے آکے تے عرض کر دینے بابا میں الحمدللہ 18 سال دا ہو گیا فرما جی بیٹا ماشاءاللہ عرض کی تھی بابا میں کدے کچھ مانگیا تے نہیں ہن میں تانوں کربلا دا میدان وچ لے گیا تے ہن ذرا توجہ کرے جے بابا میں کدے کچھ مانگیا تے نہیں مینوں قسم رب محمد دی اور لاڈلے تے دنیا چ بڑے بڑے ہون گے پر ایڈا لاڈلا کسے دا پتر نہیں ہو جڑا حسین دا پتر لاڈلا سی سویرے تو اڈا پتر آکھے کہ ابو جی شام کو میرے لیے فلاں کھلونا لے کے آنا تے باپ دا دل کر دو اس ویلے تک میں گھر نہ جاواں جب تک میں پتر دا کھلونا نہ خرید لواں کیونکہ پتر لاڈلا ہے نا تے اس لاڈلے نے پوچھا ابو جی میں 18 سال دا ہو گیا تے میں کدے کچھ منگیا تے نہیں میرے امام نے 18 سال پچھلے والی جھاتی مار کے ویکھیا تے خیال آیا انہیں تے واقعی کدے کچھ منگیا ہی نہیں ایڈا لاڈلا تے کچھ منگیا بھی نہیں میرے امام نے پتر نو پھڑ کے سینے لگا کے فرمایا اکبر پترا بابے دیے جانے کدے مانگ کے بیختے تھا سائی تیرا بابا ساری کائنات تیری زلف دے کنڈل تو وار دے بے میرے نانے دیے تصویریں تو کدے مانگتے سائی شہزادہ علی اکبر نے ہاتھ جوڑ لے اس کی بابا میں کچھ دنیا دا مانگا نہیں آیا میں بس کربلا جامع دی اجازت لینا آیا میرے دائیں بھائی علماء تشریف فرمانے انہوں پوچھو تاریخ کربلا چ لکھے آئے کربلا دے میدان چ 2 وقت آئے جدو میرے امام غش کھا کے زمین تے ڈگ پے ایک ویلا اسی جدو حضرت امام حسن دا پتر امام قاسم اجازت لینا آیا تے میرے امام غش کھا کے زمین تے ڈگ پے دوسرا ویلا اسی جدو میرے امام دا پتر حضرت علی اکبر شہزادہ 18 سال دا لال اجازت لینا آیا اکبر نے عرض کی تھی نا بابا میں اجازت لینا آیا پڑھے لکھے نوجوانوں او جڑے بوٹے نو 18 سال پانی دیتا ہوئے نا او بوٹا بھی وڈن نو دل نہیں کردا
قربانی دے دن گزرے نے جنہ ایک سال قربانی دا جانور پالیا ہوئے نا تے قربانی والے دن او ذبح ہوئے تے لوگا دیا چیخا نکل جا دیا نے تے پتر ہوئے جنہوں 18 سال پالیا ہوئے تے پتر بھی ہوئے جنہی شکل مصطفیٰ نال ملدی ہوئے تے میرے امام نے پتا ہوئے جڑا سویر دا جاندہ مڑ آؤندہ ہی کوئی نہیں تے شہزادے جدو عرض کی دینا بابا میں کربلا جان دی اجازت لینا آیا میرے امام خش کھا کے زمین تے آگے پتر نے باپ دے قدم چم چم کے جگایا اٹھ کے نا میرے امام نے سینے نہ لگایا تے بڑی شفقت نہ سمجھا رہے تے فرماتے نے پتر علی اکبر تو اجے ابو نہیں نہ بڑھیا تو باپ نہیں بڑھیا کینوں نہیں پتا باپ دے جذبات کی ہوندے نے تے پترا پتر جدو جوان ہون نا تے پیو بڑے بھی جوان ہو جاندے نے پتران دی جوانی ویکھ کے نا تے ماں پیاں دی 17 جوان ہو جاندیاں نے تے پترا تو اپنے جان دی گل نہ کری علی اکبر رون لگ پے عرض کی تھی بابا اپنے بھی گئے نے تے بیگانے بھی تے گئے نا مینوں پتر نہیں کوئی غلام سمجھ کے اجازت دے دیو مینوں کوئی غلام سمجھ کے جالن دیو نا امام علی مقام پتر نو سینے لگا کے روئی جا رہے میرے امام نے فرما اکبر میں تینوں نہیں جان دینا عرض کی تھی بابا اپنے بھی گئے نے بیگانے بھی گئے نے عرض کی تھی بابا جدو قیامت دن آوے گا میرے چاچے عباس نے اپنے بازو کٹے وکھا لینے نے قاسم نے اپنے سینے دے پھٹ وکھا لینے نے اور نو محمد نے اپنی لٹے 55 وکھا لینے نے نکے جے اصغر نے حلق دا تیر وکھا لینے میں دادی نو کی وکھاواں گا میرے امام سینے لگا کے روئی جا رہے فرمایا کبر پترا جدو باپ وڈیرے ہو جان پتر جوانے ہو جان کہ وڈیرے پیوان تے جنازے جوان پتر چھک دینے او باپ جونٹا ہی مر جاندائی جنو وڈیری عمر جوان پتر دی لاش چکنی پہ جائے اللہ نہ کرے کسے دا جوان پتر مر جائے کہ لوگ کہتے نے اپنوں نیڑے نہ اون دیا جائے ادھے باپ نو میت نہ ویکھن دیا جائے کدھرے باپ دا کلے جانا پھٹ جائے فرمایا پترا وڈیرے پیوان کلو جوان پتران دیا لاشے نہیں ہو چکے جاندے عرض کی دی بابا کہ تیرے کلو وڈیری عمرے میری لاش نہیں چکی جانی میرے کلو بھی بڑے باپ دے سر تو دستار ڈگ دی نہیں ویکھی جانی عرض کی دی بابا میں نو جو لین دے آج امام پتر نو سینے لگا کے روئی جا رہے فرمایا بابا دیے جانے میں تینوں کی میں اجازت دے دیوان تیرا باپ دے میں پر جدو تم ماں دی گودی دی اندر آیا سائی کہ پہلے دن زینب میری گود میرے خیمے دی اندر آئی کہ تیری پھپھو نے عرض کی دی سی ویران جدو ویران دے گھر پتروں دینے بینا لاغ لینے ہوں دیانے ویران میں بھی لاغ لینے آئی ہوں میں پوچھیا سی زینب کی لینا آئی کہ زینب نے آکھا ویران میں دنیا دی دولت نہیں لینا آئی میں دنیا دا مال کی کرنا میں بطور دی شہزادیاں میں پوچھیا سی زینب کی لینا آئی کہ زینب نے چولی پھیلا کے آکھے آسی ویرا جے کچھ دینا ہی میں نو اکبر دے دے پہلے دن میں تینوں تیری پھوپھی دی گودی چ رکھے آؤ پتر تیرا باپ تے میں ماں تیری ماں تے لائے پر تینوں پالیا زینب نے جا جے زینب اجازت دے دیا میں اجازت دے دینا شہزادہ علی اکبر ٹورے ٹورے زینب دے خیمے دے اندر آئے سیدہ زینب نے دو نکیاں نکیاں لاشاں رکھیاں میں کدے آن دا منہ چم دی کدے محمد نو چم دی فرما دیا میں اٹھو بے جاندی واری ماں دے سینے نال لگ جاؤ بے جاندی واری ماں کہہ جاؤ میں نو کسے ماں نہیں جگنا اٹھو ماں دے سینے دے نال لگ جاؤ ادھر شہزادہ علی اکبر خیمے دے اندر آئے سیدہ زینب اٹھ کے سینے دے نال لایا فرما دیا اکبر پترا کدھر آیا ہے اکبر نے ہاتھ جوڑ لے عرض کی تھی سخیاں دی بیٹی
آپ ہی سخیاں دی بہن سخیاں تیرے بوئے تے سوالی بل کے آیا سیدہ زینب نے اکبر نو سینے نال لایا فرما دیا وے اکبر پترا وے کدے مدینے کچھ مانگ داؤ میں ساری کائنات تیرے زلفہ دوار دیں دی وے پتر مانگنا ہی ذرا دیاں گل مانگی میں کربلا دے ٹپے دے کھڑیاں وے پتر آج پیاسی بیاں پکھی بیاں وے اکبر روٹی نہ مانگی آج تیری بھوکل کھانا کوئی نہیں وے اکبر پانی نہ مانگی